نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا بھائی بابا سلفی صاحب دا حکم سی بھی باقی کچھ نہ ہوئے اے ضرور ہوئے چلو ماشاء باقی بھی سب کچھ ہوئے گا تیاری ہوئے گا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا انج محبت جے ڈوب کے سنیا جے تصور دی دنیا چاہ کے کہ اللہ نو ادا چنگی لگ جائے تے اللہ خواب وچ نبی پاک دا دیدار کرا دے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی دید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی دید ہوندی اکھیاں دی دید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا سامنے نانا ہوندا بڑی پیاری خواہش دا اظہار میں زبان ہوندا سونا مہمان ہوندا اسی میں زبان ہوندے آقا مہمان ہوندے میں زبان ہوندا سونا مہمان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا سامنے نانا ہوندا زہرا دے لاڈیاں نوں جنتی شہزادیاں نوں زہرا دے لاڈیاں نوں جنتی شہزادیاں نوں جنتی شہزادیاں نوں چم چم سینے لاندا چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا سامنے نانا ہوندا پیغام لے جو اہل حدیثاں دا اللہ دی قسم ناسی ناسبیاں تے ناسی رافضیاں اسی اہل بیت نال پیار کرنے والے اسی صحابہ نال پیار کرنے والے جملہ سنیا جے مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا عثمان و علی ویندا صدیق تے عمر دا دل وچ یارانہ ہوندا صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور بڑا ہی کمال دا شعر جے بڑا بڑا شعر جے توجہ کرے آجے اللہ اکبر الیاس میں تر جاندا جے طیبہ وچ مر جاندا اسی سارے تر جاندے مدینے وچ مر جاندے الیاس میں تر جاندا مدینے وچ مر جاندا طیبہ وچ مر جاندا پڑھدا جنازہ سونا پڑھدے جنازہ آقا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اللہ اکبر بات دور نہ چلی جائے حضور مدینہ شریف تشریف لے کر کے آئے آقا نے پہلا خطاب کی تاج ریاست مدینہ دی بنیاد رکھی جا رہی ہے کہ میرے پیغمبر فرماندے نے لو جی اگلا حصہ بھی سن لو مدینے دی رات ہوندی
محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے دے غریب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے دے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی تے کاش ایسا ہو جاندا آقا جدوں وضو کر دے سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا اجازت دے قدم تے جیندا میں اوتھے مردا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا اجازت دے قدم تے جیندا میں اوتھے مردا تے انج دی میں نوکری تو واری کائنات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدنی دی ذات ہوندی تے شیخ پریو جے انج دا مندر ہوندا تے پھر کی خیال ہے آقا خود امام ہوندے تے پیچھے غلام ہوندے آقا خود امام ہوندے پیچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی امام ہوندے پیچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی سونے دی آواز ہوندی مسجد نبوی وچ کھڑی جماعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی شیخ پریو صبح صبح دا ٹائم ہے میں کدی تقریر اتنی بار بار آکھیا اچھی کہو تے پھر کہو تے نماز کہو سبحان اللہ ہن میں ایک جملہ پڑھن لگا وا تے میرا دل آندا ہے میرے جذبات آندے نے میری محبت آندی ہے شیخ پری دا او بندہ لب لیاؤ جن نے کدی سبحان اللہ دا جملہ نہیں بولیا انشاءاللہ انہیں بھی بولنا جے ایڈا پیار والا جملہ ہے آقا دا بیان سندا بلال دی اذان سندا آقا دا بیان سندا بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا آقا دا بیان سندا بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا جدوں میں اعلان سندا تے کی کردا ہاتھ میرے چھڑی ہوندی تے تب مینوں چڑی ہوندی ہاتھ میرے چھڑی ہوندی تے تب مینوں چڑی ہوندی اتبا تے شہبہ دی میرے ہتھ مات ہوندی اتبا تے شہبہ دی میرے ہتھ مات ہوندی